تے گل کرن گے آں جی، ایہہ جیہڑا چھپڑ اے نا، ایہہ ساڈے پنڈ the property اے، ایہہ ساڈے پنڈ دا چھپڑ اے تے سارے پنڈ دا مشترکہ جیہڑا اے نا، ایہہ چھپڑ اے۔ تے ایس چھپڑ دا جیہڑا رقبہ اے جی، اوہ وے 8.5 ایکڑ۔ کچھ حصے دے وچ اگر اسی کر دئیے نا نکاسی واسطے، تے کچھ حصے دے وچ فش فارم بنا دتا جائے، تے اس فش فارم توں جیہڑی ارننگ جنریٹ ہوندی اے نا، اگر اوہنوں چھپڑ دی فلاح واسطے لگایا جائے، ہور کوئی نویں منصوبے ایتھے تیار کیتے جان۔ اگر ایہنوں ہور چار چن لانے نیں نا، تے ایہدے واسطے کی کیتا جائے جناب؟ چھپڑ دے ارد گرد جیہڑے ایہہ تہانوں بنے نظر آن ڈئے نیں نا، ایہناں بنیاں دے اپر درخت لگائے جان۔ ایہنوں جناب گرین بیلٹ بنایا جائے تے درخت اوہ لگائے جان جیہڑے فائدہ مند ہون گے۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے غریب خانہ جی پورب کلیر۔ پچھلی ویڈیو دے وچ جناب ذکر کیتا سی اپنے اس چھپڑ دے حوالے نال، تے تہاڈے نال وعدہ کیتا سی کہ تہاڈے کول قیمتی رائے جیہڑی اے اوہ لئیاں جاندیاں۔ تے گل کرن گے آں جی، ایہہ جیہڑا چھپڑ اے نا، ایہہ ساڈے پنڈ the property اے، ایہہ ساڈے پنڈ دا چھپڑ اے تے سارے پنڈ دا مشترکہ جیہڑا اے نا، ایہہ چھپڑ۔ تے ایس چھپڑ دا جیہڑا رقبہ اے جی، اوہ وے 8.5 ایکڑ۔ تے پورے دیہات دا پانی جیہڑا اے، اوہ ایسے چھپڑ دے وچ آندا اے۔ اگر چھپڑ نہ ہووے تے جیہڑا نکاسی دا بندوبست اے نا، اوہ بڑا درہم برہم ہو جاندا، نکاسی دا بڑا مسئلہ بندا پنڈ واسطے۔ تے جنہاں پنڈاں دے وچ چھپڑ نیں نا، اوہ خوش قسمت پنڈ نیں کہ اوہناں دے واسطے نکاسی دا کوئی مسئلہ نہیں۔ جنہاں سوسائٹیاں دے وچ نکاسی دا بندوبست نہیں، اوہ ناکام نیں سوسائٹیاں۔ جناب جتھے ہاؤسنگ سوسائٹیاں بن رہیاں نیں، پلاٹنگ وغیرہ ہوندی اے، اوتھے اگر نکاسی دا بندوبست نہیں تے اوہ ناکام۔ ایسے نیں جنہاں پنڈاں دے وچ چھپڑ نہیں نا ہے، روڑیاں نہیں ہے، اوہ پنڈ بالکل ناکام نیں۔ اوہناں واسطے آن والے وقت دے وچ بڑے مسائل پیدا ہوندے نیں۔ تے گل کر رہے ہاں جی کہ تہاڈے نال وعدہ کیتا سی کہ اس چھپڑ دے حوالے نال تہانوں کجھ مفید مشورے جیہڑے نیں نا، اوہ دتے جان دے تے تہاڈے کمنٹ باکس دے ذریعے رائے لئی جائے گی کہ جیہڑیاں اسی گلاں کیتیاں نیں، ایہہ ٹھیک کیتیاں۔ سب توں پہلاں جی رقبہ ایہدا اے 8 ایکڑ۔ اگر ایس رقبے نوں اسی، ایس چھپڑ نوں کچھ حصے دے وچ اگر اسی کر دئیے نا نکاسی واسطے، تے کچھ حصے دے وچ فش فارم بنا دتا جائے، تے اس فش فارم توں جیہڑی ارننگ جنریٹ ہوندی اے نا، اگر اوہنوں چھپڑ دی فلاح واسطے لگایا جائے، ہور کوئی نویں منصوبے ایتھے تیار کیتے جان، پنڈ دے جیہڑے نالے نیں اوہناں نوں جناب، اوہناں دی حالت نوں بہتر کیتا جائے۔ تے اس توں بعد اگر جیہڑے ایتھوں اپنا پیسے جیہڑے دے جاندے نیں نا، اوہناں پیسیاں دا جناب ایتھے اک بنایا جائے بڑا خوبصورت سوئمنگ پول۔ سوئمنگ پول دا تہانوں پتہ اج کل ٹرینڈ بڑا اے، بچے بڑے جناب اوہ سوئمنگ پول دے وچ نہاندے نیں تے اوہ تیار کر کے تے اوتھوں جیہڑے پیسے حاصل ہوندے نیں نا، اوہ وی جناب ایس چھپڑ تے لگایا۔ سب توں پہلاں ایہنوں کیتا جائے گہرا، تاکہ پانی جیہڑا نا اوہ باہر نہ آئے۔ الحمدللہ سب توں پہلاں تے ایہہ چھپڑ ویسے ہی بہت جیہڑا نا گہرا اے۔ ایہنوں صرف ایہہ جیہڑی بوٹی تہانوں نظر آ رہی اے نا، ایس بوٹی نوں جیہڑا اے نا، ایہہ جناب کیتا جائے صاف، تے اس توں بعد چھپڑ بڑا خوبصورت ہو جاندا اے۔ اگر ایہنوں ہور چار چن لانے نیں نا، تے ایہدے واسطے کی کیتا جائے جناب؟ چھپڑ، ایہہ تہانوں بنے نظر آن ڈئے نیں نا، ایہناں بنیاں دے اپر درخت لگائے جان۔ ایہنوں جناب گرین بیلٹ بنایا جائے تے درخت اوہ لگائے جان جیہڑے فائدہ مند ہون، جس توں لکڑی وی حاصل کیتی جائے تے کجھ ایسے پھلدار درخت ہون جنہاں نوں بچے یا جانور نقصان نہ پہنچا سکن۔ اوہدے وچ کیہڑا کیہڑا درخت اے جی؟ سفیدے دا درخت ایتھے لگانا چاہیدا اے۔ اس توں بعد جامن دا درخت لگانا چاہیدا اے۔ اس توں بعد جی دریک تے سکچین تے ہور وی جیہڑے کوئی پودے نیں جنہاں توں لکڑی حاصل ہو سکدی اے کہ کل نوں اگر درختاں دی کٹائی کیتی جائے، اوہناں دی کٹائی توں جیہڑے پیسے جنریٹ ہوندے نیں نا، اوہناں نوں کسے فلاحی کماں دے وچ جیہڑا نا استعمال کیتا جائے۔ تے ایہہ جناب ساڈا آئیڈیا سی تے اوہ آئیڈیا تہاڈے سامنے پیش کیتا اے۔ تے دیہات آلیاں اگے وی جی مؤدبانہ التماس اے کہ ایہہ ساڈا بہت قیمتی اثاثہ اے، ایہنوں اساں خود ہی جیہڑا اے نا ٹھیک کرنا اے، ایہنوں خود ہی اساں برباد کرنا اے۔ ایتھے گورنمنٹ نے چھوٹے چھوٹے کماں وچ تے نہیں نا آ کے ساڈی ہیلپ کرنی۔ جیہڑے کوئی بڑے پراجیکٹ ہون اوہناں واسطے تے ٹھیک اے، لیکن ایہہ چونکہ نکاسی ساڈی آندی اے، گند اسی پانے آں، ایہنوں صاف وی اساں کرنا اے۔ چھپڑ دے ایس طرف تسی ویکھ سکدے او کہ ایہہ جیہڑا اے نا ایرا نظر آن ڈیا۔ تے ایرا جیہڑا جناب، ایہہ پتہ نہیں کس بندے نے ایتھے سٹ دتا وے۔ تے ایس واسطے ایس ایرے نوں جیہڑا اے نا، برائے مہربانی ایہو جیہی جیہڑی چیزاں نیں نا، ایہناں نوں ایتھے گند نہ پایا جائے۔ فیر اس توں بعد ایہہ بوٹی ویکھو نا، ایہنے چھپڑ دا ستیاناس جیہڑا اے نا، ایہہ مار دتا۔ ایہناں چیزاں توں وی ایہنوں بچایا جائے۔ تے جیہڑے دوست میریاں جی ایہہ گلاں سنن ڈئے نیں، اوہ کمنٹ باکس دے وچ مینوں ضرور دسن کہ میرے جیہڑے آئیڈیاز نیں، ایہہ کیسے نیں۔ تے اس توں بعد سارے دوست مل کے اپنے اپنے جتھے جتھے تہاڈے چھپڑ نیں نا، اوہناں دے ارد گرد ضرور پودے لگاؤ۔ اوہ پودے کل نوں تناور درخت بنن دے، اک سانوں سایہ دین دے، دوسرے نمبر تے جناب اوہ درخت جیہڑے نیں اوہناں دا سانوں فائدہ ہوئے گا۔ تے امید کراں گا جی اج دی ویڈیو تہانوں لگی ہوئے گی اچھی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔